ماسٹر جی واہ بھالو، اور اوہناں دے نال نال سٹائلش پلیئر۔ کیا بات ہے جی، سعد اللہ جٹ، کلیم اللہ جٹ۔ او بھرا، مار دیو۔ بلے، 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 یا مقبول، پورا پاکستان اکٹھا۔ شانہ سیال، یاراں دا یار، تاڑی مار دیو۔ خدا دی قسم، پاکستان دا گلدستہ ہے۔ اینے پلیئر اکٹھے کرنے، ایہہ مالووالا نہیں، اوہ تہاڈا ہی کم ہے۔ پاکستانی تے اک کھلاڑی نہیں اکٹھا ہوندا۔ واہ جی واہ، کلیم اللہ جٹ، جیہدا ہیوی بائیک نال کل پرسوں مان سمان ہویا۔ اک گھوڑی ملی، سعد اللہ جٹ، اوہناں دے نال نال شانہ سیال۔ صدقے جاواں ادھرلے بنے ٹیم کھیڈ میدان دے وچ، چک نمبر 41 گابے مالووال، سب توں اگے نوجوان طیب کمبوہ، بھائی ندیم کمبوہ دا ببر شیر۔ ادھرلے بنے صدقے جاواں نوجوان مقبول گجر، پاکستان آرمی، فور انجینئر، صدقے جاواں۔ ادھر سیال 232 گابے، استاد فاری گجر دا شیر۔ ادھرلے بنے نوجوان عاصم راجہ، پنڈ چک نمبر 42 گابے، استاد منڈے دا غلام عباس بٹ، صدقے جاواں ٹیم کھیڈ میدان دے وچ۔ استاد فاری وی آیا ہے۔ پاکستان دا بڑا ہی تگڑا استاد بلال کمانڈو افضالی۔ او پتر چکر تے پورا کر، توں راہ چ مڑ آیا۔ اگے، اگے چل۔ سانوں دیکھن تاں دے کیہڑا کیہڑا ای۔ واہ جی واہ، انٹرنیشنل کھلاڑی۔ ہاں، گجر وی آیا جی۔ او بھرا ہن تاڑی تے مار دیو۔ او تاڑی مار دیو دل کھول کے۔ ادھرلے بنے لالا اکرم کبڈی کلب، چک نمبر 41 گابے جگدے، استاد ماسٹر ریاض، چک نمبر 275 اخلاق تجمل باجوہ کبڈی کلب دے کوچ، اوہ وی ساڈے گراؤنڈ رونق بندے پئے نیں۔ جی آیاں نوں۔ اللہ جٹ، پاکستان ایئر فورس، پہلی کبڈی، تاڑیاں مار دیو۔ چل پئی سعد اللہ جٹ۔ پاکستان دا سٹائلش کھلاڑی ہے، جیہنے انڈیا the tour کیتا اور انٹرنیشنل کھلاڑی ہے، پاکستان ایئر فورس ولوں تنخواہ لیندا ہے۔ ایہہ منڈے نے لتاں پھڑ لئیاں جٹ نوں، گوڈیاں نوں ہتھ لاؤن دی کوشش کیتی، پر سعد اللہ نے زیرو توڑی، پہلا پوائنٹ۔ ہاں جی، پوائنٹ کیہدے؟ سعد اللہ جٹ دے کھاتے، تاڑیاں تے مار دیو۔ او بھرا تاڑی مار دیو دل کھول کے۔ ادھرلے بنے کبڈی پاؤن واسطے اگلی کبڈی، پنڈ 275 گابے، ماسٹر ریاض دا شیر، لالا اکرم کبڈی کلب ولوں کردا پیا نمائندگی۔ چل پئی بلال کمانڈو کہ کہندیاں نگاہواں ذرا نیڑے نیڑے ہو۔ ادھر چودھری صاحب کمبوہ دا ببر شیر، عاصم راجہ، شانہ سیال 232 گابے۔ اور 2 نمبر توں دیکھنا پئے گا، ٹرائیاں کرے گا، پر دیکھاں گے، ریفری صاحب دی وسل دسے گی۔ ہاں جی، بھائی صاحب۔ ساڈے اس بریاں دے پردھان افتتاحی مہمان میاں ندیم صاحب تشریف لے کے آ رہے جی۔ شخصیت۔ ہاں جی، پھڑو، بچاؤ ذرا کنہاں نوں۔ ہاں جی، ادھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی چھوٹا ہیرا، پا دے ہیریا ایتھے کبڈی۔ آؤ جی، دل دیاں اتھاہ گہرائیاں توں ویلکم، جی آیاں نوں۔ اک واری سٹیج تے بیٹھے ہوئے بندے تاڑیاں لا دیو جی۔ مہمان خصوصی جناب میاں ندیم صاحب، ساڈے گراؤنڈ دی زینت، ایس ویلے سٹیج دا شنگار، افتتاحی مہمان خصوصی جناب میاں ندیم صاحب جی تشریف لے کے آ رہے جی اپنی کرسی دے اتے۔ ویلکم، جی آیاں نوں۔ اک واری بھرپور تاڑیاں لا دیو جی، بھرپور۔ میاں ندیم صاحب جی۔ عاصم راجہ، اور راجے دیاں ٹرائیاں صاحب کمبوہ جی، اور راجہ لگ گیا عاصم راجہ۔ آؤ دیکھاں گے پوائنٹ کیہدے؟ بلال جٹ دے کھاتے۔ پوائنٹ اس ویلے کہندے ریڈر دا۔ ادھر ساڈے پردھان، ساڈے لچاں والے، شرم والے، ساڈے پروہنے تشریف لے کے آندے پئے نیں، انتہائی شکریہ۔ میاں ندیم صاحب، سیاسی اور سماجی شخصیت، رفتہ رفتہ میرے سٹیج دی بندے پئے نیں رونق۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور اوہناں دے ہمراہ تشریف لے کے آؤن گے میاں ارشاد صاحب کونسلر، چودھری محمد اقبال صاحب انشاءاللہ۔ ادھرلے بنے کبڈی ویکھ کے آؤ دیکھنا پئے گا، شانہ گجر ٹرائیاں کرے گا۔ ادھر بھائی رانے ساجد گھوڑے دی وسل، ہاں جی۔ سارے ساڈے عزتاں تے شرماں والے بندے نیں، لیکن اس لین دا، اکھاڑے دا اپنا جیہڑا اخلاق کرنا ہے، پچھے ہو کے رہنا ہے، نظام خراب نہیں کرنا۔ میچ ماڑا ہے تے سانوں دسنا، لیکن انتظام۔ اپنی تار پچھے کر لا شہزاد۔ واہ جی واہ، شانہ سیال، غوری مزیل، کسے ویلے وی کجھ وی کر سکدا ہے۔ ایہدا، او شانہ سیال۔ واہ بھئی، نواں ہی کم استاد اکرم نے کی سکھایا۔ ہاں جی، پوائنٹ کیہدے؟ قدیر کمبوہ دے کھاتے۔ ادھرلے بنے کبڈی پاؤن واسطے چل پئی سعد اللہ جٹ۔ او جٹ دیاں تاڑیاں تے مار دیو۔ چل پئی سعد اللہ جٹ کہ کھڑکدیاں ڈولیاں چ پیندیاں نیں چھلیاں۔ بئی جٹ دیاں ریڈاں لوکو جاندیاں نئیں جھلیاں۔ ادھر کہندے کری تے صدقے جاواں۔ او نوجوان کہندے او کمبوہ، او 2 نمبر تے فضالی لگ گیا، ٹرائیاں کرے گا، صدقے جاواں۔ او فضالی دیاں ٹرائیاں، پوائنٹ کہندے سعد اللہ جٹ دے کھاتے۔ استاد جی، تھوڑا جیہا کلیم اللہ جٹ ذرا کنٹرول کر، توں سینئر پلیئر۔ سیال استاد جی، بلال کمانڈو۔ کیا بات ہے جی، ساڈے دو ہیرے نیں وچ کھڑے، شانہ سیال، راجہ عاصم، مقبول اور کلیم اللہ جٹ دا بھائی جی۔ کبڈی دا سیٹ بہت چنگا جاپھیاں دا۔ شانہ سیال، راجہ عاصم، تھوڑا پچھوں رانا جی تسیں۔ او سیف جٹ دیاں ٹرائیاں پوریاں چلن گیاں بھائی، فاروق جٹ صاحب دسن گے نمبر۔ بلال کمانڈو دیاں تاڑیاں تے مار دیو، بلال کمانڈو دیاں بھرا۔ کیا بات ہے جی، بلال کمانڈو دا استاد ماسٹر ریاض خود آیا جی اور گراؤنڈ دے وچ اپنے پتر دی گیم ویکھ رہیا جی۔ دو بھرا اک ٹیم چ کھیلدے نیں، افضالی تے بلال کمانڈو، دوسری سائیڈ تے کلیم اللہ جٹ تے اوہدا بھرا۔ دو دو بھائی دوویں ہی ٹیماں دے وچ۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پائے گا چھوٹا ہیرا، پنڈ 232 گابے، صدقے جاواں شانے سیال دا، کہندے پینڈو منڈا۔ آؤ دیکھاں گے پوائنٹ کس گبھرو دے کھاتے جڑے گا۔ ہاں جی، ایدھرلے بنے فیر کبڈی پاؤن واسطے چل وی بلال جٹ، پا دے کبڈی۔ اودھر تشریف لے کے آؤندے پئے نیں انشاءاللہ میاں ندیم صاحب، میرے علاقے دی سیاسی اور سماجی شخصیت۔ اودھر ساڈے ویر کبڈی دے عشق، ساڈے ویر عبدالرحمان گجر، اوہ وی کرے گا اپنے کیمرے دے وچ کیچ۔ آؤ دیکھنا پئے گا شانہ سیال، ایدھر بلال جٹ، ایدھر یاراں دا یار شانہ سیال۔ اور ٹرائیاں شانے سیال دیاں۔ لو بھرا، ہن تاڑی مار دیو شانے سیال واسطے۔ شانے سیال نے روکڑیاں چنگا لا کے تے چابی سٹ چھڈی اے۔ ایدھر آ وی شانے، سٹیج تے آ جا۔ ایدھر آ شانیا بھرا، سٹیج تے آ جا۔ آؤ جی، آؤ۔ شانہ جی، آؤ۔ آ جا، کوئی گل شانہ جی۔ ایدھر آ شانہ سیال، سٹیج تے آ جا۔ تاڑی لا دے، تاڑی، تاڑی شانے سیال لئی جی۔ ایہو جیہے پلیئر بڑی ہی مدتاں توں بعد پیدا ہوندے نیں کہ ہر فن مولا قینچی مار کے جوان نے چھڈ چھڈے نیں۔ لو جی، آغاز ہویا، اکاؤنٹ کھلیا، پہلا تیرا۔ ہاں جی۔ میاں صاحب دی طرفوں 100 روپیہ جی۔ میاں ندیم صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ہاں جی، ایدھرلے بنے کبڈی پائے گا، چل وی قدیر کمبوہ، لالے اکرم کمبوہ دا کہندے ببر شیر۔ او مقبول گجر دیاں ٹرائیاں ویکھو، او مقبول گجر دیاں ٹرائیاں، ٹرائیاں، نمبر قدیر کمبوہ دا۔ سٹیج خالی کر دیو، ساڈے مہمان خصوصی محمد اقبال صاحب، رانا اصغر صاحب، میاں محسن صاحب، برائے مہربانی سٹیج خالی کر دیو جی، کرسیاں سٹیج توں خالی کر دیو۔ ساڈے مہمان معظم جناب میاں ارشاد صاحب، سابقہ کونسلر محمد اقبال صاحب، رانا اصغر صاحب، میاں محسن صاحب جی، اور ساڈے افتتاحی مہمان خصوصی جیہڑے ساڈے سٹیج دی زینت نیں، میاں ندیم صاحب پہلے ہی اپنی کرسی دے اتے بیٹھے نیں جی۔ بہت تگڑا میچ ہو رہیا اور انشاءاللہ فیر اس توں بعد دوسرا تے فیر فائنل۔ بلال کمانڈو، 100 روپیہ جی میاں ندیم صاحب دی طرفوں، اگر کوئی بندہ پھڑ لے۔ ہاں جی، ایہہ جیہڑے راجہ عاصم، اکو ہی علاقے دیاں دوویں دھرتیاں۔ اے تیری خیر نا۔ بلال نوں فائنل۔ تاڑی مار دیو بلال کمانڈو واسطے۔ واہ یاسین واہ۔ کمانڈو دے کھاتے۔ کیا بات اے، اینی دنیا اکٹھی کیتی اے۔ اسیں کینیڈا کھیلن گئے تے اوتھے اک لڑکا سی فہیما، فہیما کبڈی پاؤندا سی تے کمنٹیٹر کہندا سی کہ فہیمے نوں تے ہتھ ای نہیں پیندا تے بندہ پھڑے کتھوں؟ ماسٹر ریاض صاحب، تہاڈے پتر نوں تے ہتھ ای نہیں پیندا، بلال کمانڈو نوں۔ تے تیری خیر ہو جائے، واہ جی واہ۔ ہاں جی، ادھر سٹیج تے میاں ندیم صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ہاں وی ریڈر، ریڈر، کبڈر۔ ایدھر آ۔ کلیم اللہ۔ ایدھر آ وی چھوٹیا ہیرا، سٹیج تے آ جا۔ کیا بات اے۔ ایدھر آ وی چھوٹا ہیرا نوجوان سٹیج توں۔ میاں ندیم صاحب، تہاڈا بہت بہت شکریہ کہ اس منڈے واسطے مایا دے گپھے۔ اور سیف جٹ دیاں ٹرائیاں ویکھو، کلیم اللہ جٹ دا چھوٹا ویر۔ ایدھر آ وی سیف جٹ، توں وی سٹیج تے آ جا۔ آ جا، آ جا، کوئی گل نہیں، میاں ندیم صاحب، اوہناں دے تیرے واسطے پیسے ہون گے۔ ٹیکنیکی پوائنٹ لے آئے۔ واہ جی واہ، بہت ودھیا کلیم اللہ جٹ، تیرے بھرا نے بڑا ٹیکنیکل۔ لو جی، ایہہ جیہڑے سٹیج تے بیٹھے نیں، اوہناں واسطے وی جی۔ ایدھر آ وی سیف جٹ، توں وی آ جا۔ ہاں جی، ایدھرلے بنے لو کبڈی فیر دیکھاں گے۔ او کہندے فضالی لگ گیا 275 والا۔ ماسٹر ریاض دا شیر۔ جٹا ایدھر وی۔ ایدھر ساڈے بزرگ، اوہناں ولوں اس منڈے واسطے مایا دے گپھے۔ میاں ندیم صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ادھر ساڈے ویر صاحب کمبوہ صاحب، شنگار سوج والے، اوہ وی جناب پوریاں چساں لیندے پئے نیں بھائی ندیم صاحب۔ ادھر دیکھنا پئے گا، کبڈی فیر پائے گا چل وی قدیر کمبوہ۔ جی ساجد گھوڑا اور یس اپنا فاروق جٹ۔ 207 والے سابقہ دوویں نیشنل پلیئر نیں، لیکن لالا ایہہ دوآ جعفر تیار کر لیا اے۔ کیا بات اے لالا، کیا بات اے۔ چنگی گیم اے تے یار لالے اکرم لئی اک واری تاڑیاں تے مار دیو۔ ساڈے علاقے دا ہیرا اے، جیہنے بڑے ہی تگڑے پلیئر پاکستان نوں دتے، جابر کمبوہ ورگے۔ اور ایہہ دوسرا پتر جیہڑا تیار کیتا اے، ایہہ وی ماشاءاللہ بڑا تگڑا کھلاڑی اے۔ سعداللہ جٹ، سٹائلش پلیئر، میاں ندیم صاحب ہر کھلاڑی دی حوصلہ افزائی کر رہے نیں۔ اور سعداللہ جٹ، نا پتر جٹ نہیں۔ ایدھر آ بئی جٹا، سٹیج تے آ جا، سعداللہ جٹ۔ ایدھر آ جٹا، بھج کے آ جا، بھج کے سٹیج تے آ جا۔ جناب میاں ارشاد صاحب، سابقہ کونسلر، ویلکم، جی آیاں نوں۔ اوہناں دے نال نال جی میاں محمد اقبال صاحب، رانا اصغر صاحب، میاں محسن صاحب تشریف لے کے آؤ جی۔ تاڑیاں لا دیو اک واری، بھرپور تاڑیاں لا دیو جی۔ ساڈے سٹیج دی زینت۔ آ جی سعداللہ پچھے۔ میاں ارشاد صاحب، محمد اقبال صاحب، رانا اصغر صاحب، میاں محسن صاحب جی، ایہہ ساڈے سٹیج دی زینت، کرسیاں ایہناں دا بڑی شدت نال انتظار کر رہیاں سی۔ ہن ساڈا سٹیج دا گلدستہ، سعداللہ، سعداللہ پتر۔ ایدھر آ بئی سعداللہ جٹ پترا، سٹیج تے پیسے لینے آ۔ پچھے بابا۔ ہاں جی، انتہائی شکریہ۔ ایدھر ساڈے مہمان معظم اپنیاں سیٹاں دے اتے بیٹھ گئے نیں جی، جنہاں دے وچ سابقہ کونسلر میاں ارشاد صاحب، محمد اقبال صاحب، رانا اصغر صاحب اور میاں محسن جی۔ ایہناں لئی کجھ ہے۔ گجرا آیا جی بلا۔ کیا راول گجر، چل وی گجرا پا دے کبڈی، کبڈی پائے گا راول گجر صدقے۔ آؤ دیکھنا پئے گا، شانے سیال نوں ٹچ ماریا منڈے نے۔ دیکھاں گے پوائنٹ کیہدے راول گجر دے کھاتے۔ لو جی، پہلے ہاف دی کھیڈ مک گجر اور 4U news والے اور دوجے بنے نواں لاہور چینل والے اور اودھر ساڈے ویر پنجاب کبڈی والے۔ ہاں جی، لالیاں دی ٹیم گراؤنڈ دے چڑھدے پاسے پہنچ جائے جی۔ ندیم کہہ رہیا اے، ساڈا انٹرنیشنل کھلاڑی، کہ لالیاں دی ٹیم جیہڑی آ گراؤنڈ دے چڑھدے پاسے آ جاؤ جی۔ تاڑیاں تے مار دیو او بھرا، تاڑی مار دیو دل کھول کے۔ اودھر ساڈے لجاں والے، شرماں والے، ساڈے پراہنے شملے دیاں پگاں پا کے سٹیج اپر انشاءاللہ اودھر یادگاری ہینڈ شیک کرن گے، یادگاری ملاقاتاں تے نال ہون گے ساڈے چیف آرگنائزر میلہ ملک بھائی سہیل صاحب، یادگاری ہینڈ شیک کران گے، یادگاری ملاقاتاں۔ انتہائی شکریہ ادا کراں گا۔ اودھر ساڈے مکھ مہمان، ساڈی اج دے پردھان یادگاری ہینڈ شیک کردے پئے نیں، یادگاری ملاقاتاں دوواں ٹیماں دے نال یادگاری ہینڈ شیک کر رہے نیں ساڈے اج دے مکھ مہمان میاں ندیم صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ بابا ملنگ صاحب انشاءاللہ اوہناں دی وی ایہہ دستار بندی ہوئے گی، بھائی سہیل صاحب انشاءاللہ ایہہ دستار بندی کرن گے۔ لو گراؤنڈ دے وچ استاد اپا پہلوان جی میاں ندیم صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ کہ تشریف لے کے ساڈے مکھ مہمان یادگاری ہینڈ شیک کر کے یادگاری ملاقاتاں انشاءاللہ واپس اپنے سٹیج تے آؤن گے۔ بڑی مہربانی، انتہائی شکریہ۔ ہاں جی، پوائنٹ کیہدے؟ پوائنٹ دا۔ بسم اللہ جی، بسم اللہ جی آیاں نوں۔ کیا بات۔ ادھر ساڈے مکھ مہمان یادگاری ہینڈ شیک کر کے واپس اپنیاں نشستاں تے، میں شکریہ ادا کراں گا۔ عارف پٹاں والا جی۔ واہ جی واہ، کیا بات ہے جی، ویلکم جی جناب، تہاڈے آؤن دا جی آیاں نوں۔ اور میاں شاہ صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ میرے واسطے ڈھیراں انعام۔ خوبصورت۔ اور رانا اصغر صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ کہ میرے واسطے ڈھیراں انعام بھیجیا، محبتاں سانجھیاں کیتیاں، پیار سانجھا کیتا۔ رانا اصغر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ ہاں جی، ادھرلے بنے دیکھاں گے پوائنٹ کیہدے ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے چل پئی راول گجر، پاکستان واپڈا فیسکو پائے گا کبڈی منڈا، کبڈی، کبڈی، کبڈی۔ بھائی میاں ندیم صاحب، توجہ کرنی اے۔ ادھر ساڈا ویر صاحب کمبوہ وی چساں لیندا پیا کبڈی دیاں۔ ادھر 2 نمبر تے عاصم راجہ، چاچے راجے فقیر حسین دا پتر کہندے۔ او صاحب جٹ لگ گیا، او صاحب جٹ نے لک نوں لپیٹا پا لیا صدقے کہ لک دوالے باہواں، ہن اوکھیاں کرتیاں راہواں۔ کیا بات ہے جی۔ صدقے او جٹا، او جٹ دیاں تاڑیاں تے مار دیو۔ تے دوسرا چاہے، ادھر، ادھر سیف اللہ۔ سیف اللہ جٹ۔ ادھر چاچے کول 500 ہتھ چ آ جا۔ آؤ جی، آؤ، مہماناں دی طرفوں مایا دے گپھے، استاد میاں سہیل احمد، رانا انجم، میاں ارشاد سابقہ فٹبالر، سنی وقار کبڈی پلیئر اور اعجاز۔ اور ساڈے ویر جی امیر صاحب، اوہناں ولوں انشاءاللہ ہر جپھے تے، ہر ریڈ تے وڈے انعام ہون گے۔ بھائی اصغر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ ہاں جی۔ اگلیاں ٹیماں آؤ جی، اگلیاں ٹیماں لالا گروپ اور استاد ورک۔ واہ جی واہ، پوائنٹ ہو گیا جی۔ بہت ہی خوبصورت جاپھی نے جپھا لایا اور میرا خیال ہے کہ ندیم صاحب کہہ رہے نیں آ جا سٹیج تے، اتر آئے بھج کے جاپھی۔ آ جا بھئی فضالی، آ جا بھئی فضالی بھرا، سٹیج تے آ جا، کوئی گل نہیں۔ ایدھر سٹیج تے انتہائی شکریہ بھائی اصغر صاحب، تہاڈا بہت شکریہ۔ کیا بات ہے جی، میاں ارشاد صاحب اور محمد اقبال صاحب، رانا اصغر صاحب اور کھلاڑیاں دی بھرپور حوصلہ افزائی کر رہے آ۔ مقبول جیے گجرا۔ واہ جی واہ، لیکن لالے اکرم نے۔ ایدھر آ بھئی قدیر کمبوہ، توں وی سٹیج تے آ جا۔ قدیر کمبوہ بھرا سٹیج تے آ جا بھج کے، کوئی گل نہیں۔ ایدھر آ، تینوں دھکے نال پیسے لے دینے پترا، سٹیج تے آ جا۔ انتہائی شکریہ بھائی اصغر صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ اور میاں ندیم صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ کہ مایا دے گلے نوٹاں دی بارش۔ مینوں دے فضالی، ایدھر آ لینا۔ واہ جی واہ۔ کنے آ؟ واہ جی واہ، بلال کمانڈو۔ اگر راجہ پھڑ لیندا اے، شانہ سیال پھڑ لیندا اے، تے 100 روپیہ میری طرفوں آ، تے مہمان خصوصیاں نے تے جنے فیر دینے، دینے ہی دینے آ۔ بلال کمانڈو لئی اے مقبول۔ ہاں، مقبول گجر، بلال کمانڈو، توں وی بھرا سٹیج تے آ جا، کوئی گل نہیں۔ استاد شہادے کول تینوں میں پیسے لے دینے، بلال کمانڈو بھرا سٹیج تے آ جا۔ آ ایہدے پیسے تے چور بیٹھے آ، دیکھ کڈھ کے اپنے پیسے۔ آ جا بھئی، آ جا۔ آ جا بھئی بلال کمانڈو، کوئی گل نہیں پترا، سٹیج تے آ جا۔ آ جی، آؤ، بسم اللہ پڑھ کے۔ ہاں جی۔ میں تاں تیرے فنڈ تے دینے آ، جیہڑا جپھا لایا۔ انتہائی شکریہ۔ ادھر ساڈے بھائی لالا اصغر صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ ارشاد صاحب، اقبال میاں ندیم صاحب، انتہائی شکریہ۔ صاحب، کیا بات ہے جی، بہت ہی خوبصورت جلسہ اور حوصلہ، ہاں، سٹائلش کھلاڑی اے تیری۔ ایدھر آ بھئی سعد اللہ جٹ بھرا، سٹیج تے آ جا بھج کے۔ ایدھر آ جٹ۔ دوسریاں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ جی، دوسریاں دوویں ٹیماں، دوسریاں دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آؤ۔ سعد اللہ، کیا بات ہے سعد اللہ جٹ۔ شانہ سیال، واہ جی واہ، یاراں دا یار، غوری مزیل، پاکستان واپڈا، واہ پترا۔ ہاں جی، ادھر ساڈے چاچو رانا انجم صاحب، اوہناں ولوں اس منڈے واسطے پیسے، سعد اللہ جٹ واسطے ساڈے بزرگ میاں ندیم صاحب، اوہناں ولوں پیسے، پھڑ لا بھائی اصغر صاحب۔ شانی، ایہنے گھر جا کے کہنا میں شانے سیال کول بھجیا اے، تے میں ایسے لئی کوڈی چھڈی سی، تے کہنا میں چھت ریاض کول بھجیا تے میں ادھر ہی کوڈی چھڈتی اے۔ ہاں جی، ایدھر بلے لو دیکھاں گے۔ او جاپھی کہندے فیر 71 لگ گیا منڈا۔ او ٹرائیاں ویکھو جاپھی دیاں۔ او کہندے فضالی لگ گیا 275 والا، تاڑیاں تے مار دیو۔ فاروق دی وسل کے پوائنٹ ہو گیا جی فضالی دا۔ ہاں جی۔ استاد میاں سہیل احمد، رانا ندیم اور میاں ارشاد، سابقہ فٹ بالر، سنی، وقار، اعجاز، ایہہ جیہڑے ساڈے کھلاڑی نیں، ایہناں دا ناں لینا اس لئی ضروری کہ گراؤنڈ بناؤن چ ایہناں نے بڑا تعاون کیتا اور ساڈے سٹیج دی ایدھر آ بھئی، سٹیج تے آ جا بھرا، بھج گیا، بھج گیا، جیہڑے کم کلیئر کیتا۔ فضالی، فضالی تے خیال کریا بھرا، ایدھر پیسے سٹیج تے ہونے آ۔ ہائے صدقے، صدقے۔ او کمانڈو دیاں تاڑیاں۔ ہن بندا اے۔ ایدھر آ بھئی کمانڈو، توں وی سٹیج تے آ جا پترا، بھج گیا، بھج گیا۔ ہائے، ہائے۔ آ جا، آ جا کمانڈو بھرا، سٹیج تے آ جا، کوئی گل نہیں۔ جمناسٹک کرنا کمانڈو، تیرا ہی حوصلہ اے۔ ہاں جی۔ یار تاڑیاں۔ کبڈی پائے گا چھوٹا ہیرا نوجوان 232 گابے پنڈ منڈے دا۔ چل بھئی گبھروا، اے دیکھنا پئے گا، کمبوہاں دا منڈا لگ گیا صدقے۔ اور ٹرائیاں کرے گا لالے کمبوہ دا شیر۔ پر دیکھاں گے پوائنٹ کہندے چھوٹے چھانے دا، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ ایدھر آ بھئی چھانیا، توں وی سٹیج تے آ جا۔ ایدھر آ بھئی، آ جا پترا، کوئی گل نہیں، سٹیج تے آ جا۔ دوسریاں ٹیماں گراؤنڈ چ آؤ جی، دوسریاں ٹیماں۔ لالا جی، ٹیم نوں لے کے گراؤنڈ دے وچ آؤ۔ اور فار you. ہاں جی، او دیکھنا پئے گا راجہ عاصم، ایدھر ریحان کمبوہ، او کہندے استاد غلام عباس بٹ the Babbar شیر صاحب۔ کمبوہ جی، توجہ کرنی اے۔ او جاپھی نے کہندے کمالاں کرتیاں۔ ایدھر آ بھئی راجہ عاصم بھرا، سٹیج تے آ جا بھج کے۔ راجہ عاصم، ایدھر سٹیج تے آ جا پترا، آ جا، آ جا، کوئی گل نہیں۔ آ جا سٹیج تے آ جا، کوئی گل نہیں۔ آ جا، آ جا، تیرے پٹ ویکھنے کیہڑے کیہڑے آ۔ آ جا بھائی عاصم، آ جا سٹیج تے آ جا پترا۔ آ جا۔ بھائی میاں ندیم صاحب، بھائی اصغر صاحب، انشاءاللہ اوہناں ولوں تیرے واسطے پیسے ہون گے اور اوہناں دے ہمراہ ساڈے پروہنے تشریف فرما نیں۔ انشاءاللہ اوہناں ولوں تیرے واسطے مایا دے گپھے۔ بھائی ارشد صاحب، تہاڈا وی بہت بہت شکریہ۔ میاں ارشاد صاحب، ساڈے سابقہ کونسلر، اور میاں محمد محسن صاحب، انشاءاللہ اوہناں ولوں تیرے واسطے پیسے، عاصم راجے واسطے مایا دے گپھے۔ واہ جی واہ، اللہ۔ ہاں جی۔ سائیکل جابر کمبوہ، اللہ اس بچے نوں نظر نہ لائے، آؤن والے ویلیاں دا انشاءاللہ پاکستان دا ہیرو آ۔ تے سیف اللہ جٹ تے شانہ سیال تے مقبول، اے تیری خیر ہو جائے۔ آ شانہ سیال اے، یاراں دا یار، غوری مزیل، پاکستان دا خطرناک جاپھی اے، لیکن ہجے تک، اے تیری خیر۔ او ٹرائیاں۔ ویکھو نمبر قدیر کمبوہ دا۔ ایدھر آ وی قدیر کمبوہ، ایدھر آ بھرا، سٹیج تے آ جا بھج کے، کلیئر کر کے، نمبر کلیئر کر کے سٹیج تے آ جا۔ ہس ہس کے۔ آ جا، آ جا۔ پاؤندا ہس ہس کے۔ کیا بات اے لالا اکرم، توں ہمیشہ ہی کوئی نہ کوئی چنگا شاگرد تیار کیتا اے۔ ہیرا، ہیرا جونیئر۔ ہاں جی، ادھر انتہائی شکریہ۔ ملک صاحب نے 500 روپیہ لایا بلال کمانڈو دے اتے جی۔ شانہ سیال، سیف اللہ جٹ، راجہ عاصم، مقبول گجر، جو جو جیہڑا وی پھڑ لے، چارے ہی پھڑ لو، کلے کلے کول نہیں پھڑ ہوندا تے۔ ہے شانہ، نا شانے، ملک صاحب دے پیسے ایڈے سوکھے نہیں۔ 500 روپیہ بلال کمانڈو۔ ایہہ 500 ہنے دینا بلال کمانڈو نوں بھائی۔ آ جا وی بلال کمانڈو، سٹیج تے آ جا پترا۔ اینڈ تے، اینڈ تے۔ سٹیج تے پیسے لے جی بھائی، بھائی۔ ہاں جی، اپنے جیہڑے مہمان۔ ہاں جی، انتہائی شکریہ میاں ارشاد صاحب، سابقہ کونسلر، اور بھائی محمد اقبال صاحب، بھائی رانا اصغر صاحب، میاں محسن صاحب، تہاڈا بہت بہت شکریہ۔ اور میاں ندیم صاحب، ساڈے سیاسی اور سماجی شخصیت، انتہائی شکریہ۔ لو جی، اک کبڈی دے شائقین واسطے اعلان اے کہ 18 جولائی نوں اک بہت تگڑا میچ ہو رہیا اے، جس وچ قادرآباد کبڈی کلب، حافظ فریاد کبڈی کلب، مکہ کبڈی کلب استاد تارڑ اور معروف جٹ کبڈی کلب۔ باہمنی والا گوگے دے بالکل نزدیک اے۔ شانہ سیال اے کہ راجہ عاصم اے، جیہڑا وی اے، پکڑ بڑی مضبوط کیتی۔ او دیکھنا پے گا، راجہ عاصم، پنڈ 42 کعبے، پرانا لوپوکی، راجے فقیر حسین دا پتر، صاحب کمبوہ دا کہندے گوڑھا متر آ۔ ایدھر آ وی، سٹیج تے آ جا پتر، عاصم راجہ سٹیج تے آ جا۔ عاصم راجہ جی سٹیج تے آ جا تے ندیم کمبوہ صاحب ساڈے ویر، ایہہ مان کردے نیں کہندے عاصم راجے تے۔ بھائی صاحب کمبوہ صاحب شنگار شوز والے۔ ایدھر آ وی عاصم راجہ بھرا، سٹیج تے آ جا۔ میاں ندیم صاحب، اوہناں ولوں تیرے واسطے پیسے ہون گے۔ تماشائیاں واسطے ایہہ خصوصی اعلان آ کہ 18 جولائی نوں بہت تگڑا میچ ہو رہیا باہمنی والے جی، جیہدے وچ پاکستان دے سپر سٹار چار کلب حصہ لین گے۔ قادرآباد، حافظ فریاد عطاری اور اوہناں نال مکہ کبڈی کلب تے معروف جٹ کبڈی کلب جی۔ اگر کھلاڑی رانا مانی تے اظہر جٹ ایہہ ٹورنامنٹ کرا رہے نیں جی، باہمنی والا گوجے دے بالکل۔ ہاں جی، 18 تاریخ نوں باہمنی والے انشاءاللہ 363 گوجرا، بھائی رانا کامران صاحب، اوہناں دے پنڈ کبڈی دا میلہ پھبے گا۔ او دیکھنا پے گا بلے، او مٹھو دیاں ٹرائیاں، او دیکھنا پے گا، مینوں پتہ بھائی۔ ہاں جی، او دیکھاں گے راول گجر دا۔ راول آ، میں تینوں کہیا تے مینوں 500 دتا اے میر شاہ صاحب نے، اور میں تے ونڈنا ہی ونڈنا۔ دوڑ کے آئے گا تاں دینا، نہیں تاں میں مکر جانا ای۔ ہاں جی، استاد شہدا رنج، انٹرنیشنل کبڈی پلیئر، ساڈے لیجنڈ کبڈی پلیئر، کبڈی نال ڈھیراں پیار کردے نیں اور ساڈے واہ جی واہ۔ ایہناں گبھروآں نوں مان سمان کردے، انتہائی شکریہ۔ کیا بات ہے جی۔ ادھر انتہائی شکریہ ادا کراں گا سٹیج اپر ساڈے مہمان میاں ندیم صاحب، سیاسی سماجی شخصیت، انتہائی شکریہ۔ دے تھم جاپھی کھڑے نیں، پاکستانی ٹیم دے جاپھی کھڑے نیں۔ شانہ سیال، راجہ عاصم، ہاں، راجہ عاصم، اک، دو۔ ایدھر آ وی کمانڈو، کمانڈو بھرا سدھا ہی آ جا۔